الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون أولئك أصحاب الجنة خالدين فيها جزاء بما كانوا يعملون صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ اللہ وعلی آلک واصحابک یا پھر پڑھیے الصلاۃ علیک یا وعلى آلك وأصحابك يا رحمت للعالمین ایک مرتبہ پھر پڑھیے آلك وأصحابك يا خیر خلق اللہ گرامی منزلت عوام اہل سنت حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نارنگ منڈی دے ایک گاؤں چکرالی دے امام مسجد محترم المقام میرے انتہائی کرم فرما عزت مآب حضرت قبلہ علامہ قاری تنویر حسین صاحب سلمہ اور انہاں دے ایک ہونہار شاگرد رشید برخوردار حافظ محمد سبتین سلمہ اور انہاں دے ماموں جان نے کافی دیر تو ایک فرمائش نوٹ کروائی سی کہ کسی جمعۃ المبارک دے خطاب وچ اللہ پاک جل شانہ دے برگزیدہ اور چنیدہ بندگان خاص وچوں ایک معروف ولی اللہ حضرت شاہ شمس تبریزی
رحمت اللہ تعالی علیہ آپ دا تعارف، آپ دی سیرت اور آپ دا کردار موضوع گفتگو بناؤ۔ میں کچھ سرچ تو بعد انہاں دی خدمت عرض کیتا سی کہ بھی جتنیاں کتاباں میرے کول نے میں اپنی رسائی دے مطابق کھنگال کے تک لیاں اس شخصیت دا ذکر معروف جڑیاں کتب نے اولیاء اللہ رحمت اللہ علیہم اجمعین دے تذکار و اذکار دے موضوعات تے انہاں دا تذکرہ خیر یا تے ہے ہی نہیں یا پھر انتہائی اختصار نہ لے تے ظاہری بات ہے خطیب کتاباں دا محتاج ہوندا ہے، کچھ پڑھاں گے تے تانوں کو گلاں سناواں گے نا۔ انہاں نے اپنے تئیں کوشش کیتی اور دو ایک کتاباں منوں بذریعہ انٹرنیٹ ارسال فرمائیاں، میں انہاں دا مطالعہ کیتا مگر وداؤٹ ریفرنسز ماخذ اور مراجع دا ذکر کرن تو بغیر ساریاں گلاں کٹھیاں کیتیاں سن جڑیاں کہ ساڑے مزاج دے بالکل برعکس سن۔ چنانچہ میں اپنے رب نو یاد کر کے تھوڑی محنت کیتی اور کچھ گلاں میں ذاتی طور تے کتاباں چو کڈ کے لے آندیاں۔ آج دی تقریر آپ اسی بزرگ ہستی دا کچھ مستند جیا ذکر خیر سماعت کرو گے۔ فرسٹ آف آل اس چیز نو ذہن نشین کر لو کہ شاہ شمس تبریز یا شاہ شمس تبریزی تبریز اصل وچ ایران دے بڑے بڑے شہراں وچوں فارس دے بڑے بڑے شہراں وچوں چوتھے نمبر دا شہر سی۔ جس طرح ساڑھے پاکستان دے کراچی، پشاور، اسلام آباد، راول پنڈی، پھر فیصل آباد، لاہور یہ بڑے بڑے شہر نے، تو ایران دے بڑے شہراں وچوں چوتھے نمبر دا شہر تبریز۔ تبریز دی نسبت نل یا تے مرکب اضافی دے طور تے شمس تبریز کہہ دیتا جاندہ ہے یا پھر نسبت علی یا لگا کے شمس تبریزی کہہ دیتا جاندہ ہے، یعنی تبریز نل شہر تبریز نل تعلق رکھن والے حضرت شاہ شمس اور جدو پیدا ہوئے نا تے سونے بڑے سن تے ماں واسطے پتر ویسے ہی سونا ہوں ہے۔ وہ ماں نے آکھیا میرا پتر غیر معمولی طور تے سونا ہے تے سونے بندے نو یا چاند نل تشبیہ دیتی جاندی ہے یا پھر سورج نل، لہذا نام شمس الدین رکھ دیتا گیا۔ چنانچہ شمس الدین تبریزی یا شاہ شمس الدین تبریز رحمت اللہ تعالی علیہ دے نام نل شہرت ملی۔ یاد روے اس نام دیاں کئی ہستیاں نے، ہندوستان اسی نام دے ایک بزرگ دا مزار پر انوار اور ساڑھے سونے پاکستان دے سونے شہر ملتان شریف دے اندر شاہ شمس تبریزی بھی لوگ کہہ دیندے نے شاہ شمس سبزواری دے نام نل ایک مزار موجود ہے، مگر میری ناقص معلومات دے مطابق اے جڑا آدمی ہے شاہ شمس سبزواری شیعہ اسنا عشری فرقے دا ایک بزرگ ہے، انہاں دا اس شخصیت نل کوئی تعلق نہیں۔ اسی جنہاں دا ذکر خیر چھیڑنا ہے انہاں دا دربار پر انوار مزار پر نور ترکی دے شہر کونیا دے اندر۔ چلو کدی ساڑھے کہن تو بغیر بھی فرما دیا کرو سبحان اللہ۔ جے میری محنت تے پیار آوے تے نالو نال کھرے کھرے سودے اس ہاتھ دے اس ہاتھ لے، جدو کو جملہ پسند آوے مل کے کہنے سبحان اللہ۔ میں قربان تے نثار جاواں حضرت شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ۔ ایک اور گل میں ابتداءً عرض کر دے ماں کہ اس شخصیت دے نال کچھ بے سروپا اور اوٹ پٹانگ قسم دے واقعات نتھی کیتے گئے نے، جنہ چک مشہور واقعہ جی انہوں نے بوٹ
روٹی سورج دی اگ نال بھن کے کھادی. یہ گل بالکل بعید از حقیقت ہے. ہاں اس طرح دیاں گلاں قرآن و حدیث وچ اگر موجود ہون تے انہاں تے ایمان لے آنا ساڈے تے فرض ہے. مگر چونکہ اس گل دا تعلق کسی مستند اور معتمد اور معتبر کتاب نال نہیں، لہذا سینہ بسینہ چلدی ہوئی ایک ٹردی پھردی روایت ہے جدے تے ایمان رکھنا اس وقت تک ضروری نہیں جدوں تک کہ کسی معتبر ماخذ وچ مل نہ جائے. لہذا یہ بناوٹی گل ہے، ساڈا اس طرح دا کوئی عقیدہ نہیں. حضرت شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ چ آپاں سارے رل کے ہن پیش ہوواں گے تے اللہ دے قرآن دی بارگاہ چ حاضری لگوا لئیے. اس کیٹیگری دی شان و عظمت جس کیٹیگری ایک شخصیت حضرت شاہ شمس تبریزوی نے اللہ دا مقدس اور بابرکت کلام پر نور قرآن 26واں پارہ سورہ احقاف دی آیت نمبر 13+14 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. میں راتی ناگرے پل تقریر کرنے واسطے جانا ہے پتر تے تینوں میں گڈی جی نال با کے لے جانا ہے، نال میں میاں صاحب نو لے جانا ہے تے نال میں قاری عمر دراز گولڈوی صاحب نو لے جانا ہے. جے میں ایک باری بھی انج کر کے کیتا تے اللہ دی قسم لاکھ روپیہ انعام دیواں گا. ایتھے ہی آ کے بار بار انج کر کے کرنا پیندا ہے. بھئی مینوں اپنے آپ نو آواز سمجھ وچ نہیں آ رہی. خالق عالم دا قرآن ارشاد فرما رہے اولئک اصحاب الجنت خالدین فیہا جزاء بما کانوا یعملون. شاباش بیٹے بہت اچھے. جنہوں نے قرآن سن کے مزہ آیا وہ بندے مسکرا کے فرما دیو سبحان اللہ. انہ حرف از حروف مشبہ بالفعل آباد رہیے. انہ دا اسم الذین اسم موصول جمع مذکر غائب واسطے ترجمہ ہے بے شک او لوگ قالو قابل یقولو تعلیل کر کے قال یقولو پڑھیا جاندہ ہے. اس باب بچوں سیگا جمع مذکر غائب والا قالو ادھا مصدر ہوندہ ہے قولن کہنا. جتھے آواز پہلے سی پتر ہوتے ہی کر دے. بڑی مہربانی بار بار ان میں تیرے وال ویکھاں کرنل کہہ بکہ ہوں اچھی بات نہیں. جتھے آواز آیتاں پڑھیاں نے ہوتے کر دے دوبارہ میرا پتر مسکرا کے فرماؤ سبحان اللہ. اللہ ارشاد فرماندہ ہے بے شک او لوگ جنہاں نے آکھیا ربنا اللہ جمع متکلم والا سیگا اوہ انہاں نے نعرہ مار کے آکھیا ساڈا رب اللہ ہے. نیریاں چلیاں طوفان آئے بدتمیزیاں دے طوفان اٹھے بدتہذیبیاں دے الہاد تے ارتداد دیاں آندھیاں چلیاں مگر اونا دا نعرہ بار بھی اے ہوئی رہا کار بھی اے ہوئی رہا تختہ دار تے بھی اے ہوئی رہا ساڈا رب اللہ ہے. میں لکھیے اللہ اللہ کریت اللہ ملتا ہے اللہ کو لو ڈریت اللہ ملتا ہے اللہ اللہ واجی و سواد آ گیا ہے اللہ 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 کو لو ڈریت اللہ ملتا ہے بولونا اللہ کو لو ڈریت اللہ لالچ والے تیر دلاں وچ کھب جاندے
دولت دے دریا وچ بندے ڈب جاندے لالچ والے لالچ والے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ تریت اللہ ملدا ہے نعرہ مار کے اللہ اللہ کریت اللہ ملدا ہے جی اللہ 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 کریت اللہ ملدا ہے جی اللہ ماشاءاللہ آباد رہیے علامہ قاری محمد آصف رضوی صاحب اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے بہترین نعت خان نے ساڑھے مسلک دے میں قربان تے نثار جاما لک ایٹ می میرے والویکھیو مزاوے گا اللہ اللہ کریت اللہ ملدائے اللہ اللہ کریت اللہ اللہ نو جے ملنا ہے تے حلے بے مر جانا ہے سارے لیکن گلے بے مرن دبیلا مریت اللہ ملدا ہے اللہ اللہ کریت اللہ جی اللہ اللہ سبحان اللہ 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 کریت اللہ ملدا ہے نعرہ مار کے اللہ اللہ کریت اللہ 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 کریت اللہ ملدا ہے گل گل تینا غصہ ظہیر تو کریا کر ٹھنڈا رہ کے لوکاں دیاں جریا گئے ہر گل تینا گل گل تینا ہر گل تینا گل گل تینا ہر گل تینا غصہ ظہیر تو کریا کر ٹھنڈا رہ کے لوکاں دیاں جریا کر چنگی ماڑی جریت اللہ ملدا ہے اللہ اللہ میں قربان تے نثار جاواں آؤ ذرا آگے چلیے میں نثار جاواں اللہ فرماندے جنہاں نے نعرہ ماریا جنہاں نے ساری زندگی میرا رب ساڈا رب بس اللہ اللہ فرماندے ثم استقاموا لاؤ لاؤ تاجدار ختم نبوت قرآن شریف ارشاد فرماندے جنہاں نے نعرہ ماریا ساڈا رب بس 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 اللہ ہے ثم پھر استقاموا او دے تے ڈٹ گئے او دے تے ڈٹ گئے اپنے کہے ہوئے قول تے اپنی بولی ہوئی گل تے ڈٹ گئے استقامت نال ہم کنار ہو گئے صدقے جامع ثلاثی مزید فیہ دے باب استفعال وچوں سیگا جمع مذکر غائب والا ایدہ مصدر ہندے استقامتن استقامت دا معنی ہندے ڈٹ جانا کھلو جانا قائم رہنا یا پھر کسے رستے تے کھچے ہوئے خط دے نال نال سدھے منزل دی جانب چل دیاں رہنا
اسے واسطے اللہ قرآن وچ ارشاد فرماندا ہے میرے بندیوں میری بارگاہ چ کھڑے ہو کے دستے سوال دراز کریا کرو انج منگیا کرو اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا اللہ فرماندا ہے انج منگیا کرو میرے کولو اسی ہر نماز وچ کھلو کے بحالت قیام اپنے رب دی رحمت دا ترلا مارنے کہنے اہدنا اے ساڈے رب سانو چلا الصراط المستقیم سیدھے رستے تے انہاں لوگاں دا رستہ مالکا خالقا رازقا نیلی چھت والیا عرشاں فرشاں دے ربا انہاں لوگاں دا رستہ انعمت علیہم جنہ تے تیرے انعام ہوئے چل رہے ہیں شاہ شمس تبریزی دی بارگاہ چ قرآن سنو نا اللہ سانو انہاں لوکاں دے رستے تے چلا جنہ تے تیرا انعام ہویا مگر انہاں دے رستے تے نہ چلاویں جنہ تے تیرا غضب ہویا جڑے گمراہ ہو گئے میں قربان جاوا ہن سنیو ذرا question is this that what is the صراط مستقیم سوالے وے پترو صراط مستقیم کی یہ تنویر قادری اللہ تیرے اس ہاتھ چو کدی محمد دے میلاد دا لنگر ختم نہ ہون دے وے تو انو میں آمینہ دے لال دے دربار اچنا لے جاواں آپ پہ ہی پوچھ لو سرکار دس رہے نے صراط مستقیم کی ہلے میں مشکات المصابیح دی حدیث مبارکہ نمبر 2906 دے 3 جملے پڑھن لگا قرآن دا ذکر چھڑیا صاحب قرآن بولے فرمایا آؤ تانوں دساں قرآن دی کی شان ہے حضور دسو فرمایا ہوا حبل اللہ المتین وہو الذکر الحکیم وہو الصراط میں تیل جملے بولنے نے جنی اچھی آواز نال بولنے نے اونی اچھی تواڈے کولوں اللہ دی تسبیح دا نغمہ سنن دا ارادہ رکھنا مصطفیٰ نے زلفاں لہرا کے مسکرا کے نبوت والی دستار درست فرما کے گلاب دیاں پکھڑی پنکھڑیاں نالو نرم تے نازک ہونٹاں نو حرکت دیتے فرمایا جان دے او قرآن کی یہ آقا جی دس فرمایا اللہ پاک جل شانہ دی زمینہ تو لکے آسمانہ تک لٹکی ہوئی ہدایت والی مضبوط رسی قرآن کریم جے وہو الذکر الحکیم فرمایا حکمتانہ لبا لبریز ذکر خیر قرآن کریم جے صراط مستقیم قرآن کریم جے ان کلیجے تے ہاتھ رکھے ہو پترو اپنے اپنے مرشد دا چہرہ اکھاں بند کر کے کہ نگاہاں چلے آؤ ادھروں میرے جملے سنو کہ چس آ جائے اکھاں نام ہو جان چہرے تے مسکراہٹ آ جائے پھر پتر ایک انج دا نعرہ جڑا محمد پورے دی اس مسجد دا یادگار نعرہ قرار پا جائے اللہ اکبر اوہ مصطفیٰ فرماندے نے قرآن شریف ہی صراط مستقیم ہے بابا جی عمر دین صاحب سر تے اٹھاؤ نا ٹوپی پاویں لال رکھو پاویں کالی رکھو پاویں کالی رکھو پاویں سفید رکھو پاویں ہری رکھو پاویں نیلی رکھو عقیدہ ایک نمبر رکھیو ختم نبوت دے تاجدار فرماندے نے لوگو صراط مستقیم قرآنی ہے ہن نتیجہ کی نکلے آیت قرآنی دا تے حدیث محبوب سبحانی دا ملخص تے خلاصہ کی بن گیا وہ قرآن صراط مستقیم ہے نہیں صراط مستقیم قرآن الذین انعمت علیہم قرآن دا رستہ چلن والے قرآن دا رستہ دسن والے زندہ باد زندہ باد
جاری رہے گا۔ اعلیٰ حضرت ایک منٹ پتر ٹھہ لوگوں دسیے بھی تو صحیح یہ جویں اسی تقریر تیار کر کے آئی دیئے نا بچہ نعرے تیار کر کے آؤں جے تسی بھی گھر بہ کے شیشے دے سامنے پریکٹس کر کے آیا کرو کہ شیر علی نے نعرہ لاؤنا ہے اسی بھی تیاری کر کے جانی ہے کہ جواب کہیں دینا ہے لاؤ ہاں بھائی نعرہ دوبارہ بسم اللہ آباد اے ساڑھے پیارے مرید محترم المقام محمد وقاص قادری سلمہ سنبڑیال کے عرس شریف وچ شرکت کرن واسطے پہلے ہی تشریف لے آئے نے دے عزیز بھی رہندے نے ٹوبہ ٹیک سنگھ تو اے بیمار رہندے نے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے صاحبزادہ حافظ محمد عبید اللہ صاحب نے اے سونی مالا میرے گلے چ لیا کے پائی یہ محمد عمران فرام قیام پور نے بھی اے ایک تے اے ویسے خوشبو والیاں ہوندیاں نے کلیاں اتوں عمران نے نال عطر بھی لایا ہے یعنی دو سواد ہیں دو مزے کیا بات ہے اللہ تو ان خوش رکھے اے وہی حساب ہے جویں پاکستان دے گورنمنٹ دے ملازم ادھروں بارش پہ رہی ہوندی ہے ادھروں جہاد والے چوک جڑے پودے لگے نے نا چھتری پھڑ کے پانی لا رہے ہوندے نے ائی شاباش ہے تواڈے صدقے جاواں نوکریاں کرنا تے کوئی پاکستانی جواناں کولوں سکھے میں قربان جاواں شکریہ جناب تواڈے چہرے تے مسکراہٹ آئی ساڈی گل دا مول پے گیا میں قربان تے نثار جاواں اللہ پاک جل شانہ ارشاد فرما رہے ہیں او جنہاں نے آکھیا ساڈا رب اللہ پھر ڈٹ گئے راہ مستقیم دے مسافر ہو گئے فلا خوف علیہم ولا ہم یحزنون انہاں تے کوئی خوف نہیں ہوئے گا انہاں نو کوئی غم تے کوئی افسردگی انہاں دے دامن گیر نہیں ہوئے گی اللہ فرماندے کن کھول کے سن لو اے ہوئی لوگ نے اولئک اصحاب الجنہ اے سارے جنت والے نے اے سارے جنت والے نے خالدین فیہا اس جنت چ ہمیشہ رہن گے کدی انہاں نو جنت بدر نہیں کیتا جائے گا بہشت دیاں وادیاں وچوں دیس نکالا نہیں دیتا جائے گا اللہ فرماندے جزاء بما کانوا یعملون انہاں دے اعمال صالحہ دی جزا ہے اگرچہ کرم ساڈا یہ مگر انہاں دے اعمال صالحہ دا انعام دیتا ہے اسی واسطے دے پھر میں ترجمہ نہیں کیتی یہ رج نعمتاں کھاون گے انعام میں پاون گے رج نعمتاں کھاون گے انعام میں پاون گے رج نعمت کھاون گے انعام میں پاون گے سرکار دینا کر جدے جنت وچ جاون گے تاجدار ختم نبوت او من گیا جج من گیا انہیں لکھ کے دے دیتا میری غلطی سی انہیں من لیا کہ ختم نبوت ڈاکہ نہ بار مارنا جائز ہے نہ اندر مارنا جائز ہے ان من گیا ہے کہ تاجدار ختم نبوت دل وفاواں کرنیاں اے سوئے تختہ دار بھی مسلمان دا فریضہ ہے ایک کار وچ بھی مسلمان دا نعرہ ہے تے باہر بھی مسلمان دا ہی نعرہ ہے تاجدار ختم نبوت سرکار دینا کر جدے جنت بیٹے بہت شکریہ اللہ تینوں جزاواں عطا فرمائے اسی طرح سونا ساؤنڈ سسٹم چلایا کر آؤ انگلیاں پھڑاؤ میں تانوں لے جاواں شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ ولایت دے اندر صدقے جاواں سن 584
ہجری حضرت شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ آپ دنیا تے تشریف لے آئے اسمار یا فاطمہ ماندانا صدقے جاواں سیدنا شاہ علاء الدین والد گرامی دا نام ایک روایت تذکرے وچ انج وی لکھیا ہوئے شاہ علاء الدین اسماعیلیہ باطنیہ فرقے نال تعلق رکھ دے سن پہلے اپنے باپ دادیاں دے عقیدے دے قائل سن صدقے جاواں اے اسماعیلیہ اے شیعاں دا ایک فرقہ ہے جڑے امام موسیٰ کاظم دی جگہ تے حضرت امام اسماعیل نو امام سمجھ دینے اور باطنیہ تو مراد انہاں دا عقیدہ اے وے کہ قرآن پاک دے ظاہری معنی کوئی نہیں صرف باطنی معنی نے قرآن جو کہہ رہی ہے او دا مطلب نہیں ہوندا نعوذ باللہ ساڈا مسلماناں دا اے عقیدہ نہیں اسی قرآن پاک دے ظاہر تو بھی صدقے قرآن پاک دے بیک گراؤنڈ تو بھی صدقے میں قربان تے نثار جاواں حضرت شاہ علاء الدین علیہ الرحمن اللہ پاک جل شانہ نے ہدایت عطا فرمائی واللہ یہدی من یشاء اللہ جنوں چاہندا ہے ہدایت نال ہم کنار کر دے آپ نے اپنے پرکھاں دا لٹریچر جلا دیتا اہل تسنن وچ شامل ہو گئے آل و اصحاب رسول دی غلامی اختیار کر لئی تے ایک مسجد دے پیش امام بن گئے 5 ویلے نمازاں پڑھانیاں جمعہ دا خطبہ شریف دینا بے قربان جاواں نال ایک مطب بنا لیا کلینک بنا لیا اتھے بیٹھ کے حضور نبی پاک علیہ السلام دیاں حدیثاں تے سنتاں دے نال بیمار علیل لوکاں دا علاج کر دینے ایک دہاڑے مسجد دے منتظمین دے صدر جی میں آج بھی مسجد دی انتظامیہ کمیٹی ہوندی ہے قبلہ نام بدل جاندے نے اے سلسلے تے صدیاں تو چلے آ رہے نے اور چودھری صاحب بیمار ہو گئے انہوں دی بیوی لے کے مطب تے گئی شاہرہ نے نبض ویکھی دوائی تجویز کی تھی فرمایا چودھری صاحب تواڈا علاج ایک کوئی صورت وچ پوسیبل ہے کہ تانوں حقہ پینا تمباکو نوشی چھڈنی پے گی چودھری نو وٹ لگا کیونکہ مولویاں نو چودھری کی سمجھدے نے وہ کہندے نے جویں جُتی نہیں بدل لئی دی نعوذ باللہ سمجھان واسطے کہہ رہی ہیں ایویں مسجد دا امام بدلنا ساڈے کھبے ہاتھ دی کھیڈ ہے لیکن پتر مر کے قبراں چ جا لو پتہ لگے گا جنہاں نے عالماں نال زیادتیاں کیتیاں نبڑ لین گے تواڈے نال منکر نکیر صدقے جاواں شاہ علاء الدین تے غصے ہویا صدر صاحب نے چودھری صاحب نے جا کے مسجد دی انتظامیہ نہ کٹھا کیتا اہل محلہ انہوں نے کہا مولوی صاحب دا جلی بسترہ گول کروانا ہے اے دی ہمت کے میں پئی اے منو ملے دے چودھری نو نے کیا کہ تمباکو نوشی چھڑ دے انہوں نے کیا شاہ صاحب معافی منگن گے تے رہن گے شاہ نے کیا معافی تے پھر اسی بھی نہیں منگ دے معافی تے پھر اسی بھی نہیں منگ دے صدقے جاواں اپنا سامان اٹھایا تے رخصت ہو گئے علامہ محمد اقبال نے خوب فرمایا سینہ اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی طائر لاہوتی اس رزق سے موت اچھی طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی جب عشق سکھاتا ہے آداب خدا گاہی کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی آئین جوان مردان حق گوئی بے باقی
اقبال کہندے نے اللہ دے شیر پاویں جتنے مرضی طوفان اٹھن پاویں سارا جنگل ساری دنیا خلاف ہو جائے اللہ دے شیر لومڑیاں والیاں چالاں نہیں چل دے جدوں تاڑ دے نے اللہ دے شیر شیراں والی تاڑ ہی تاڑ کے دکھاندے نے آئین جوان مردان حق گوئی بے باقی اللہ کے شیروں کو آتی نہیں روبا ہی کھلتے ہیں غلاموں پر اسرار شہنشاہی دارا و سکندر سے وہ مرد فقیر اولا نہیں بھی سمجھ آئی پھر بھی کہہ دیو سبحان اللہ دارا و سکندر سے وہ مرد فقیر اولا جس کی فقیری میں بوئے اسد اللہ اچھا جی عبدالحمید رانا فروٹ والے انہاں دے قریبی رشتہ دار موٹر سائیکل تے جا رہے سن حادثے دا شکار ہو گئے نے اچھا جی میاں موقع تے دم توڑ گئے جبکہ بیوی اسپتال وچ نے دونوں واسطے دعا کر دیو دعائے شفا کرنے ہیں دعائے بخشش کرنے ہیں اللہ پاک مرحوم دی کامل اور حتمی بخشش و مغفرت فرمائے اور ساڑی پہن نو جلدی جلدی شفا یاب فرمائے آمین فرما دیو فقر کی ہوندہ ہے دنیا والیاں واسطے تانا ہوئے گا فقر مگر حقیقت دی دنیا طریقت دی دنیا اور دنیا اسلام فقر حضور فرمد نے الفقر فخری فقر تے میرا فخر ہے میرا افتخار ہے میں حدیث سناواں سرکار کائنات علیہ السلام دی زوجہ مکرمہ حضرت اما عائشہ پاک کی فرماندیاں نے کہندیاں نے بخاری شریف وچ لکھے ہویا کہندیاں نے تین تین چن اسی ویکھ لیندیاں سا مگر حجورات ازواج مصطفیٰ اندر چولہا نہیں سی جلدا تین تین چن اسی ویکھ لیندے سا اما جی گزارا کیویں ہوندا سی رو کے فرماندیاں نے کچھ کھجوراں کچھ پانی یا پھر کچھ اہل محلہ جڑے نبی پاک علیہ السلام دے خود کفیل جڑے کمان والے جڑے صحابی سن او کچھ بکریاں دا دودھ بھیج دیندے سن بلکہ صحیح بخاری دی حدیث نمبر 5414 سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ برسر بازار گزر رہے نے رستے وچ بازار دے اندر کچھ صحابہ بیٹھے ہوئے نے انہوں نے اپنی بیٹھ گیا حویلی دے اندر بکری ذبح کر کے اگتے پنی ہوئی ہے حضرت عاشق رسول ابو ہریرہ نو مدعو کیتا آپ پہلے بیٹھن لگے پھر آہ نکل گئی تے اٹھ کے کھلو گئے فرمایا تکے بوٹیاں بکری دیاں ہر بندے دا دل کر دے میں پجی ہوئی بکری کھاوا مگر میں نہیں کھانی میں تاڑی دعوت قبول نہیں کرنی صحابہ نے پوچھیا حضور کیوں فرمایا منو سرکار دا فاقہ یاد آگیا کئی دیاڑے حضور جو دی روٹی تو بغیر گزارا کر دے سن پھر چند لقمے جو دی روٹی دے کسے دن میسر آ جانے کئی دن کھجوراں تے پانی تے حضور نے گزر بسر کرنی او میرے بچیو اے فقر حضور دا فقر اختیاری ہے اے فاقہ حضور نے خود ایکسپٹ فرمایا ہے میں قربان جاما حضرت جناب سیدنا شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ فرمان دینے میں مدرسے وچ پڑھدا ہوندا سا جدوں میں نبی پاک دیاں حدیثاں تے سنتاں پڑھیاں کئی دن سرکار دے ازواج دے حجرات دے اندر چولہا نہیں سی جلدا کہندے نے میرا کھانا کھان نو دل نہ کرنا 30-40 دن گزر جانے میں چند ایک لقمے بادل ناخ
درخواست لے لڑے میں رغبت نل پیٹ بھر کے روٹی نہ کھانی میں قربان جاواں شاہ صاحب حضرت شاہ شمس الدین تبریزی رحمت اللہ تعالی علیہ پھر وڈے ہوئے مریداں دے نظرانیاں تے شہزاد قادری تنویر قادری ندیم قادری عیاشیاں نہیں کیتیاں پتر سہیب قادری مریداں دے لے آندے ہوئے نظرانیاں تے تعیش نہیں کیتی عیش و عشرت دی زندگی نہیں گزاری بلکہ حضرت شاہ شمس الدین تبریزی رحمت اللہ تعالی علیہ نے نمونہ بن کے دکھایا اون لے آکے نا اون صدقے جاواں گھر بے کے اللہ دے ذکر وچوں جڑا وقت بچدا ہے عبادت وچوں اس اون دے نالے بن دے نے ہزار بند پھر منڈی چ جا کے بیچ دے نے اپنا تے اپنے گھر والیاں دا پیٹ پال دے نے انہاں نوں پسند آ رہی ہے تقریر بندے بولن گے یا ویلے بے کے کھان والیاں نوں نہ میرا رب پسند کردا ہے نہ میرے رسول پسند کردے نے وہ باہر نکلو گے کملے پاکستانیوں ایتھے تے کوئی بندہ پتی لا رہا ہوئے 11 بندے تھلے ویسے ہی کھلوتے ہوندے نے علامہ اقبال بن کے سوچی پہ ہوندے نے صحیح تار لا لے گا کہ نہیں ڈیڑھ گھنٹہ کھلو کے ضائع کر دیندے نے پترو کدوں سمجھو گے اسی واسطے اسی پیچھے رہ گئے ساڈا کوئی حال ہے یار ساڈے بندے دیکھ لو موٹر سائیکلاں محلے چونے کتے نہیں ہوندے جنیاں موٹر سائیکلاں محلیاں چ نے لیکن پاکستان خود موٹر سائیکل نہیں بنا سکدا ہن وی چائنا چوں او کھلونے ایتھے 20-30 روپے دے کھلونے چائنا دے وک رہے نے مولویاں نوں تانے مارن والےو اسی بھی شیشہ سامنے رکھ کے پوچھنے ہاں او بوتھی تکو سائنسدانو او ڈاکٹر قدیر نوں محتاج کر کے دنیا تو بھیجن والےو کھڈونے کدوں بنا کے پاکستانیاں نوں دیو گے کھلو کے لا پتر نارا ستی قوم میری جا کے انہاں نوں پتہ لگے کہ جڑے کھڈونے نہیں بنا سکدے وہ بھی کہندے نے مولوی پاکستان نوں پیچھے لے گئے اللہ پاک برکت عطا فرمائے خوش ہو ڈٹ کے یا محمد صاحبزادہ حافظ عبید اللہ صاحب نے 5000 روپے منو ابا جی کریم علیہ الرحمہ دے عرس شریف وچ حصے دے طور تے شامل کیتے نے ناصر قادری نے بھی 5000 روپے پیش کیتے نے میاں محمد مظہر صاحب نے بھی 2000 روپے منو پیش کیتے لیکن میں پچھلے جمعے بھی عرض کیتا سی ساڈا تانوں دسن دا صرف مقصد یہ ہوندا کہ محفل پاک چ شرکت کریو باقی عمر دین صاحب نے بھی 5000 روپے پیش کیتے سن تو تواڈے کولوں سانوں خدمت نہیں درکار ہوندی تواڈی صرف انی خدمت ہے کہ تسی تشریف لے آئے ہو تے تسی محبت نال میاں صاحب نے تے ویسے زبردستی مینوں پیش کیتے میں قبلہ ساڈے جڑے مریدین نے بہت سونا اہتمام کردے نے اور ہر چیز انہاں نے مہیا کیتی ہے اللہ پاک تہاڈی محبت نو قبول فرمائے جڑے دوست سادات نال اولیاء کرام نال اور دین متین دے انہاں امور نو سمجھ دینے کہ بھی ساڈے ذمہ داری ہے مسجداں مدارس نال کسی دارالعلوم نال اور مذہبی ملی کماں چ جڑے بندے شریک ہوندے نے اللہ پاک انہاں سب دیاں رزق حلال وچ نزول برکت فرمائے آباد رہو میں قربان تی نثار جاواں گل دور نکل جائے گی میں سیاسی لیول تے گل لیا کہ اپنا وقت ویسٹ نہیں کرنا چاہتا آؤ ذرا اگلا سٹیپ لئیے صدقے جاواں شاہ شمس الدین تبریزی رحمہ اللہ اپنی کر کے کھان والے بیٹے آباد رہو رزق حلال دی تگو دو کرنا اللہ دی عبادت ساڑی تے کرنسی ساڑے سکیاں تے ساڑے نوٹاں تے لکھئے رزق حلال این سارا دن شاہد قادری تو نوٹ ہی کٹھے کرنا ہے یار چاہتی نہیں کدی ماری کی لکھیا ہوندہ ہے رزق حلال رزق حلال رزق حلال کم از کم جی تو رشوت لین لگو نا سوچ لیا کرو کہ رزق حلال عبادت ہے اپنے بچیاں دے پیٹاں وچ جہنم دی اگ پرن دی کوشش نہ کرو حضور دی حدیث شامل خطاب کر کے جلدی نہ لگے چلنے مشکات المصابیح دی حدیث نمبر 2721
کیا سی میں قربان جاما ان عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم طلب کسب الحلال فریدۃ بعد الفریدہ او کما لوگو جے میں نماز فرض ہے، جے میں روزہ فرض ہے، جے میں حج فرض ہے، جے میں صاحب استطاعت بندے تے حج اور زکاة فرض نے حضور فرماندے نے نہ فرضاں تو بعد حق حلال دی روزی دی تلاش بھی فرض جے حق حلال دی روزی تے ایمان رکھنے والے بندے کہن گے سبحان اللہ اللہ میرے بچیاں نو محنت دا پھل عطا کرے ڈسٹربینس دا شکار نہ ہویا کرو صدقے جاما محنت کدی نہ کدی رنگ لے آندے یہ محنت کریا کرو اکھاں بند کر کے اپنی ڈیسٹینیشن نو سامنے رکھ کے منزل مقصود وال نگاہاں نیویاں کر کے ٹردے رہیا کرو اللہ عزتاں عطا فرمائے گا میں قربان تے نثار جاواں بیٹے آباد رہو اللہ پاک جل شانہ توراں وچ اضافہ کرے مرشد خانے دے وفادار اللہ دیاں رحمتاں ہمیشہ توڑے تے سایہ کیتی رکھن صدقے جائیے اگے چلو حضور نبی پاک فرماندے نے جی میں نماز روزہ فرض ہے اونا تو بعد رزق حلال دی طلب تے تلاش کرنا بھی فرض ہے اگلی گل سنو درہ شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ آپ نے جدوں حصول علم جدوں تحصیل علم تو فراغت حاصل کر لی آباد رہو عزتاں وچ اللہ پاک نزول برکت فرمائے تے پھر ہاتھ دیتے بابا کمال الدین جندی مشہور ولی اللہ دے ہتھاں بیعت کر لئی بابا کمال الدین جندی رحمہ اللہ آپ مشہور ولی اللہ نے اس زمانے دے صدقے جاواں چھٹی تے ستویں ہجری دا زمانہ ہے حضرت بابا کمال الدین جندی نے سیرت سازی کی تھی کردار سازی کی تھی پھر جدوں آپ نے آزمائش دا ارادہ کیتا ایک رات محفل میلاد شریف تے مجلس واز و نصیحت اندر چلے گئے ایڈوائزاں کیتیاں نصیحتاں کیتیاں جدوں واپس ٹرے نا تے اپنے مرید نو چھڑ کے آئے سن شاہ شمس تبریزی نو خانقاہ حوالے کر کے آئے سن پتر پیر ایویں تے نہیں خانقاہ اپنے مریداں دے حوالے کر جاندے صدقے جاواں جنہاں نو وزیر بناندے نے مرشد انہاں تے بھروسہ بھی تے بڑا بڑا ہوندہ ہے نا صدقے جاواں ہن ادھی رات نو جدوں مجلس میلاد وچوں واپس آئے نا تے لنگر شریف لے کے آئے تے سوچ دے نے اج میں امتحان لینا ہے میں ویکھنا ہے بھلا کہ شاہ شمس تبریزی ستا ہوئے گا کہ جاگدا ہوئے گا خانقاہ وچ جا کے صفاں ویکھیاں اندر باہر حجرے پھول مارے کدرے بھی شاہ شمس تبریزی نظر نہ آئے پھر مسجد دا رخ کیتا جدوں مسجد دا دروازہ انج کر کے کھولیا نا تے انج کر کے ویکھیا دیوا بال رہا ہے قرآن کھلیا ہوئے بندے بولن گے سبحان اللہ اللہ دے ولی مسجدان بھی پیار کر دینے پوری دنیا بچ ویکھ لو جتھے جتھے اللہ دے ولی دا مزار ہوئے گا نال اللہ دے کار دا مینار ہوئے گا جڑا اللہ دے کار نو اہمیت نہ دے وے او اللہ دا ولی نہیں ہو سکدا قبلہ ادھی رات نو مسجد وچ پایا جانا دسدا ہے اللہ دے ولی مسجدان پیار کر دینے ادھی رات نو تلاوت قرآن کرنا قرآن تے غور و خوض کرنا اے بابا جی شاہ شمس الدین تبریزی دا عمل دستا ہے اللہ والے قرآن نال پیار کر دینے میں قربان تے نثار جاواں پھر شاہ کمال الدین جندی علیہ الرحمن جدوں 100/100 نمبر امتحان وچوں دے دیتے جانچ کے پرکھ کے ویکھ لیا فرمایا پترا تیاری کر ترکی دے شہر کونیاں وچ تو جانا ہے اوتھے ایک عالم
عالم ربانی وسدے نے تیری ملاقات انہوں نے اسی طے کر دیتی ہے دنیا اس عالم ربانی نو شیخ مولانا جلال الدین رومی دے نام تو جان دیئے بندے جڑے پہنچ گئے پوائنٹ تے جڑے نکتے تے پہنچ گئے وہ بندے کہن گے سبحان اللہ میں قربان جاما اے بیٹھے ایران وچ نے تبریز وچ نے کونیاں دے معاملات ویکھ رہے نے میرے آقا دی حدیث میرے ذہن وچ گردش کنا ہے آؤ جلدی نل پڑھ کے خطاب نو اگے لے کے چلیے جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 3127 شامل خطاب کرن لگا ان ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ جل جلالہ ثم قرأ ان فی ذالک لآیات للمتبسمین او کما قال علیہ السلام آقا فرمان دینے فراست مومن تو ڈر دے رہے ہو کیونکہ مومن جدوں آنکھ اٹھا کے تک دائے نا وہ اپنے سر دی چشم نل نہیں تک رہا ہندہ اللہ دے نور نل چاہتی مار رہا اونچی بولیں سبحان اللہ دوسری حدیث شامل تقریر کر کے گلنو اگے لے جاما امام قضائی علیہ الرحمہ دی مسند الشہاب الرسالت العالمیہ بیروت تو 2 جلدہ وچ چھپی ہوئی میری ذاتی لائبریری وچ موجود ہے والیم نمبر 2 پیج نمبر 116+117 حدیث نمبر 1005 پڑھن لگا ان انس بن مالک رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم ان للہ عبادا یعرفون الناس بالتبسم او کما قال میں عربی بھی بول دیتی تھوڑی تھوڑی آجی صاحب انگریزی بھی بول دیتی پنجابی میں بول رہے ہیں کہو تے اردو بھی بول دینا ہن پشتو تے میں نو آؤندی نہیں ہندی تے میں نو آؤندی نہیں پتہ نہیں کیڑی گل تے مسکراؤ گے جڑا مسکرا سکتا ہے اب پھیپھڑیاں دی ورزش ہو جائے گی مسکرا کے کہہ دے بے میں قربان جاما آقا کریم فرمان دے نے اللہ دے کچھ بندیاں وچوں خاص بندے ایسے ہوندے نے جڑے لوکانو اپنی فہم و فراست نل اللہ دے دیتے ہوئے نور دی روشنی چ تک کے جان بھی لیندے نے پہچان بھی لیندے نے بلکہ تھرڈ حدیث مبارکہ جلدی جلدی پیش کر دئیے تبرانی کبیر وچ مجمع الزوائد وچ موجود ہے نبی پاک دا دیوانہ صحابی حضرت حارث بن مالک انصاری رضی اللہ تعالی عنہ انہو مرہ برسول اللہ ایک دیاڑے سرور کائنات دے قریب تو گزرے سرکار نے فرمایا حارث جی آقا جی حکم ہوئے فرمایا کیف اصبحت یا حارث اے حارث آج دی سویر تم کنج کی تھی ہاتھ چم کے گیندے نے اللہ دے پیارے محبوب اصبحت مؤمنن حقا آج دی سویر آج دی صبح میں اس حالج کی تھی کہ میرے نال مومن میرے نال ایمان دی حقیقت سی میں حق والا مومن ہندیاں ہویاں سویر کی تھی آقا کریم نے مسکرا کے زلف لہرا کے پوچھیا فرمایا انظر ما تقولو ویغ لے کی پیا کہنے دوبارہ سوچ لے عرض کیتا دوبارہ سوچ لیا فرمایا اے حارث بن مالک انصاری لکل شیئن حقیقہ ہر چیز دی کوئی نہ کوئی حقیقت ہوندی ہے ایمان دی بھی ایک حقیقت ہوندی ہے تو دس تیرا ایمان کی حقیقت رکھ دے عرض کیتا آقا جی میں سارا دن روزہ رکھ کے گزار دینا ساری رات سر سجدے وچتے رکوچ سٹ کے گزار دینا فرمایا ہن پھر حال کی ہے عرض کیتا کانی انظر الہ اہل الناری و اہل الجنہ عرض کیتا آقا جی گویا میں اپنی اکھاں دے نال جہنمیاں نو جہنم چ روندیاں سن وی رہا واں جنت دیاں وادیاں وچ جنت دے لاریاں نو جفیاں پا پا کے نغمہ سرور گاندیاں سن وی رہا واں تک وی رہا
جنتی جنتی مل کے مل کے مل کے مصطفیٰ حبیب خدا مسکرا پہ فرمایا بس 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 تو حقیقت ایمان نو سمجھ لیا تے پا لیا فرمایا یاد رکھ مؤمن نور اللہ قلبہ مؤمن ہندائیو بے جدے دل نو اللہ اجلا اجلا کر دیندے پیر باہو نے ترجمانی کی تھی فرمایا دل دریا سمندروں ڈونگے اتے کون دلاں دیاں جانے وچے بیڑے اتے وچے جھیڑے تے وچے ونج مہانے چودہ طبقے دلے دے اندر تسی بھی کہہ لو چودہ طبقے دلے دے اندر چودہ طبقے آصف رضوی صاحب کبھو نہ اچھی آواز نل چودہ چودہ طبق دلے دے اندر مل کے رل کے کبھو نہ چودہ طبق پروفیسر صاحب آباد رہو نال نال نعرہ مار کے کہندے بھی جاؤ نا چودہ طبق دلے صاحبزادہ صاحب توڑا پیار میں نو یاد رہے گا جتے عشق تمبو ونجے اتانے جی میں ضرور پڑھاں گا چودہ طبقے دلے دے اندر جتے عشق تمبو ونجے تانے جو کوئی مہر ہوئے دل دبا او ہوئی رب پجانے صاحبزادہ صاحب نے فرمائش کی تھی ویسے میں کلام ایک اور پڑھن واسطے تیار کر کے لے آیا سی چلو کوئی نہیں سارے کلام سونے نے او نہیں پڑھاں گا آخر تے توڑی فرمائش پوری کر دے مانگا شاہ شمس تبریزی رحمت اللہ تعالی علیہ نو پیج دیتا قونیہ ترکی دے اندر حضرت شیخ مولانا جلال الدین رومی علیہ الرحمن الملاقی ہون واسطے آپ کئیاں دینہ دا سفر تے کر کے پہنچ گئے برنج فروش یعنی چاول ویچن والے بندے انہوں نے ایک قیام گاہ ایک سرائے بنائی ہوئی سی اتھے آکے ارد گرد دے علاقیاں وچوں چاولاں دے تاجر ٹھہر دے سن آکے چاول ویچ دے سن اس علاقے دے اندر حضرت شاہ شمس تبریز علیہ الرحمن نے اتھے پڑاؤ کر دیتا ادھر شیخ رومی نو اطلاع مل گئی او سائیں بابا او شاہ شمس تبریز آگیا ہے حضرت مولانا روم علیہ الرحمن شاگردان و مریدان و نال لیا خچر تے بیٹھے تے ٹر پہ ملاقات واسطے جدوں سرائے دے گیٹ تے پہنچے نہ دروازے والی جگہ تے پہنچے شاہ شمس تبریزی دوڑ کے اگے ودے خچر دی واگ پھڑ لئی ہائے میں صدقے جاوائیں نہ اللہ والے تو او آئے نے ملن واسطے کہ بیکھاں تے صحیح بھی کیڑا ملنگ آیا ہے کون شاہ شمس تبریزی ادھروں قدرت مسکرا کے کہہ رہی ہے انہوں ہی تھی اسی تیرا رہندو بات پیشوا بنانا ہے
کراں ترجمہ ڈاکٹر اقبال دی زبانی آپ فرماندے نے نہ پوچھل خلقہ پوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو نہ پوچھل خلقہ پوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو نہ پوچھل خلقہ پوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو یدے بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں تمنا دل کی ہو تو کر خدمت فقیروں کی نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں محبت کے لیے دل ڈھونڈ کوئی ٹوٹنے والا محبت کے لیے دل ڈھونڈ کوئی ٹوٹنے والا یہ وہ میں ہے جسے رکھتے ہیں نازک آبگینوں میں خاموش ہے دل خاموش ہے دل بھری محفل میں چلانا نہیں اچھا خاموش ہے دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا قرینہ ہے محبت کے قرینوں میں کسی ایسے شرر سے پھونک اپنے خیمن دل کو کسی ایسے شرر سے پھونک اپنے خیمن دل کو کہ خورشید قیامت بھی ہو تیرے خوش چینوں میں نمایاں ہو کہ دکھلا دے کبھی ان کو جمال اپنا نمایاں ہو کہ دکھلا دے کبھی ان کو جمال اپنا نمایاں ہو کہ دکھلا دے کبھی ان کو جمال اپنا بڑی مدت سے چرچے ہیں تیرے باریک بینوں میں آباد رہو میرے بچیو توجہ کرو انشاءاللہ آج دے اے جملے یادگار جملے قرار پانگے قرب و جوار تم محبتاں لے کے آنا لیو جے میری محنت تے پیار آوے پھر اپنے پیار دا اظہار کرن تم بغیر نہ جاوے حضرت شاہ شمس تبریز علیہ الرحمن خچر دیواگ پکڑی حضرت جناب شیخ
مولانا جلال الدین رومی علیہ الرحمہ دی اکھچ اکھ پائی حضور السلام علیکم میں ایک سائل بن کے آیا وا میں ایک مسئلہ دریافت کرنے جی حضور پوچھو فرمایا میں پوچھنا اے جانلا وا حضرت سیدنا با یزید بستامی وڈے نے یا اللہ دے پیارے حبیب ساری امت دے رسول حامی وڈے نے جملے دا مزہ لیو پتر چوم دے رہو گے اگلے جمعہ شریف تک توڑا دل اتھل پتھل ہندہ رہے گا حضرت با یزید بستامی وڈے نے کہ رسول عالم وڈے نے حضرت شیخ رومی نے اکھان دی اتھرو صاف کیتے فرمایا شیخ با یزید بستامی اللہ دے بڑے بڑے ولی نے بگر امتی نے نبی پاک آمینہ دے لال سارے رسولان دے تاجدار ختم نبوت دے تاجدار سارے نبیان دے بادشاہ تے سردار تے امام تے سید نے اونا دا تے انہ دا جوڑ کوئی نہیں او مخدوم نے اے خادم نے اے نوکر اے او سائن نے او مالک نے اگلی گل سنی او پتر جے پیار آوے کھلونا چاہوے تے میں تینوں دکنا نہیں اندروں فتوہ آوے تے پھر کھلونا ہی نا فتوہ آوے تینوں قسم لگے رب محمد دی جلالت دی میں تینوں شرمندہ نہیں ہون دے مانگا تیری عزت میری عزت حضرت مولانا رومی نے اکھان دی اتھرو صاف کیتے فرمایا با یزید بستامی تو میرے ماں باپ صدقے مگر با یزید ورگے کروڑا محمد دے میم دی مروڑی تو وارے جا جڑا اس گالتے بھی جذباتی نہیں ہویا اس بندے نے زندگی چکتی جذباتی نہیں ہونا تو لا پتر نارا میں جذباتی ہو کے جواب دے کے بھی کھاواں گا بڑی شان والے بڑی شان والے دیوانے آباد حق چار یا غوثی اعظم نعرہ حیدری میں قربان جاما حضرت شاہ شمس تبریزی علیہ الرحمہ دے کولوں پوچھیا شیخ رومی نے مگر تسی کیوں پوچھنا جان دے وقے حضور میں اس واسطے پوچھنا جانا کہ مصطفیٰ جان رحمت ساری دنیا دے سردار ساریاں مخلوقان دے سید ساریاں مخلوقان چو افضل ترین مخلوق حضور مصطفیٰ کریم نو اللہ فرمان دے فسبح بحمد ربک واستغفرہ پیارے حبیب اپنے رب دی تسبیح دے نالو دی حمد کریا کر نالیو دے کھلا استغفار کریا کر حدیث بھی چوندہ ہے سرکار ایک دن وچ 100 مرتبہ توبہ تی استغفار کر دے ایک مجلس اندر 70 مرتبہ حضور انی اتوب الیہ پڑھ دے ہندے سر او میرے سجنوں شیخ رومی دی اکھچ اکھ پا کے شاہ شمس تبریز پکار کے گیندے نے او حضرت جناب سیدنا نبی الانبیاء تے ایک دن 100 مرتبہ توبہ کرن تے آپ سرکار کائنات استغفار کرن تے امتی ہو کے شیخ با یزید بستامی نے آکھیا سبحانی ما آزم شانی کہ میں پاکا تے میری بڑی بڑی شان ہے تے جی لوائی ارفعو من لوائی رسول اللہ میرا چنڈا اللہ دے رسول دے چنڈے تو اچھا ہو بگازے کسی نتیجے تے نہ پہنچے ہو میں نتیجہ کٹ کے باہر رکھاں گا تے فتاوہ رضویہ جو نتیجہ پیش کراں گا
look at me انظروا الیہ سواد آ جائے گا میں قربان جاما اخی انہوں نے آکھیا انا سلطان السلاطین میں سلطانہ دا سلطانہ کی وجہ ہے حضرات گرامی فتاوہ رضویہ شریف رضا فاؤنڈیشن لاہور تو چھپی ہوئی 33 پارٹس وچ میری ذاتی لائبریری دے اندر کتاب موجود ہے اعلیٰ حضرت فاضل بریلوی دا علمی شاہکار جلد نمبر 14 صفحہ نمبر 661 62 63 64 65 66 تے اے ہوئی مسئلہ ڈسکس ہو رہی ہے کہ بلا سوال اے ہوئی کیتا گیا با یزید بستامی نے نعرہ کیوں ماریا اللوائی لوائی ارفع من لوائی رسول اللہ کیا اے نبی پاک تو اچھا بننے دی جسارت نہیں صدقے جامع اعلیٰ حضرت فاضل بریلوی نے فرمایا جواب فرمایا او جدی برابری موسیٰ کلیم نہ کر سکے ابراہیم خلیل نہ کر سکے وہ دی با یزید بستامی کی میں کر سکتے ہیں صدقے جامع کہندے نے مگر محمول کرنا پے گا اونا دے اس کول نو ایک خاص کیفیت ہے او کیفیت وجدانی کیفیت ہوندی ہے آپ نو پوچھیا گیا دلیل آپ نے دلیل دیتی فرمایا جے میں قرآن شریف دے 20ویں بارے دی سورہ قصص دی آیت نمبر 30 وچ موجود ہے حضرت سیدنا موسیٰ علیہ السلام اپنی فیملی نو نال لے کے جا رہے سن مبارک وادی دے اندر آگ بلدی ہوئی نظر آئی آپ نے فرمایا میں آگ لے کے آنا تاکہ تسی تاپو آگ سیکو آگ لین گئے نا وادی دے وچ اترے درخت اتے اللہ نے تجلی سٹی قبلہ آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا تے درخت وچوں آواز آئی یا موسیٰ انی انا اللہ رب العالمین اے پیارے موسیٰ میں اللہ میں العالمین دا رب اعلیٰ حضرت رضا بریلوی فرماندے نے او درخت نعوذ باللہ اللہ تے نہیں نا العالمین دا رب درخت تے نہیں نا او ذات درخت دیئے مگر بول اللہ رہا ہے او جیڑا رب درخت وچوں بول سکتا ہے اپنے خاص ولی دے زبان تو نہیں بول سکتا فرماندے نے انہاں لوکاں نے اجڑیاں گلاں کیتیاں در اصل گفتہ او گفتہ اللہ بابد زبان انہاں دی کلام اللہ دا ایک خاص کیفیت انہاں تے وارد ہوندی سی جس کیفیت دی اندر انہاں نے اپنا آپ اللہ دے اس حال وچ سپرد کیتا ہوندا سی کہ میں مٹ جاندی سی بس تو ہی تو رہ جاندی سی صدقے جامع اعلیٰ حضرت 668 نمبر صفحے تے اعلیٰ حضرت دا بیان موجود ہے فرماندے نے اسی واسطے شیخ با یزید بستامی علیہ الرحمن جدو مریدہ نے آکھیا نا دوستہ نے آکھیا حضور اگر کوئی بندہ انا الحق دا نعرہ مارے سبحانی ما آزم شانی دا نعرہ مارے تے او دے بارے کی حکم فرمایا او واجب القتل حضور ایتے نعرہ تسی مار دیو ایک خاص حالت ویجہ فرمایا منو نہیں پتا اگر میں نعرہ مارا تسی منو قتل کر دیو اعلیٰ حضرت دا فتوہ اعلیٰ حضرت لکھ رہے ہیں تو آڈے واسطے سند نہیں ہوئے گا میرے واسطے تے حجت رضا بریلوی علیہ الرحمہ لکھے ہویا فتوہ صدقے جامع بریلوی شاہ بریلی لکھتے نے حضرت جناب شاہ خواجہ شیخ با یزید بستامی نے فرمایا میں نو قتل کر دیو جدو میں انج کما لوکاں نے ڈبانچ خنجر لکولے جدو خاص کیفیت تا ورود ہویا شیخ با یزید بستامی نے نعرہ ماریا سبحانی ما آزم شانی انا سلطان السلاطین جدو اے نعرہ ماریا لوکاں نے خنجر کاڑ کے پیر نو مارنا شروع کر دیتا اعلیٰ حضرت لکھتے نے جس عضو تے جا کے خنجر لگا او عضو حملہ کرنا لیا دا مجروح ہو گیا مگر با یزید بستامی دے جسم دا وال بھی ونگانا ہویا فقیر خدا غلام مصطفیٰ دا وال بھی ونگانا ہویا ایک خاص کیفیت ہوندی سی قبلہ جدے وچ ایہو جیاں گلاں کلام خدا بن کے انہاں دے منہ وچوں نکل دیاں سن اللہ غنی عن العالمین اگلی گل مکمل کرنے لگا قبلہ وقت تھوڑا رہ گیا تے گلاں جے بڑیاں ساریاں میں ذہن لے کے آیا صاحب زادہ صاحب دی میں فرمائش بھی پوری کرنی ہے صدقے جاواں شیخ با یزید
بستامی اچھے نے آلہ نے یا ساڑھے نبی آلہ نے؟ شیخ رومی نے جواب دیتا ساڑھے نبی دا مقابلہ کوئی نہیں۔ شاہ شمس تبریزی نے آکھیا مصطفیٰ پاک فرمان دے سن ما عرفنا کا حقا معرفتی کا، عرض کر دے سن اے اللہ میں اسی تیرے حق دی معرفت نو پائی نہیں سکتے، جان ہی نہیں سکتے۔ تے شیخ با یزید نے کہا کہ میری بڑی وڈی شان ہے، میں سلطانہ دا سلطان ہاں۔ اے دا کی جواب ہے؟ رومی نعرہ مار کے کہندے نے اے دا جواب ہے وے با یزید دی ترے پیاس ایک قطرہ سی جبکہ آمنہ دے لال نے معرفت دے سمندر پینے جدویں جواب سنیا۔ شاہ شمس تبریز نے چیخ ماری، زمین تے ڈگ کے غش کھا کے تڑپن لگ پے، مونچ پانی پایا گیا، خچر تے اٹھا کے مدرسے چ پہنچایا گیا، خدمت کیتی گئی، مدرسے دے اندر شب و روز گزرن لگ پے۔ حضرت رومی رحمت اللہ تعالی علیہ آپ حضرت جناب شاہ شمس تبریزی دی محبت چ گرفتار ہون لگ پے۔ اللہ اکبر۔ اے جڑی گل میں قبلہ ہون سنائی ہے نا تانوں، علامہ نذیر عرشی نقشبندی مجددی دی کتاب مفتاح العلوم شرح مثنوی مولانا روم لاہور تو چھپی ہوئی، پہلی جلد صفحہ نمبر 24-25 چھپی ہوتے یہ مکمل حکایت لکھی ہوئی ہے۔ ہون جڑی پڑھن لگا گل ملا جامی علیہ الرحمہ دی نفحات الانس دے اندر ابتدا وچ یہ واقعہ لکھیا ہویا ہے۔ صدقے جاواں حضرت جناب خواجہ شاہ شمس تبریزی علیہ الرحمہ تے شیخ رومی اے دوویں جانے اپنے شاگرداں تے مریداں دے جم گھٹے وچ تالاب دے کنارے تے مدرسے دے اندر حوض دے کنارے تے بیٹھے ہوئے نے تے کتاباں دا ڈھیر لگا ہویا سی۔ شاہ شمس تبریزی علیہ الرحمہ نے روگ بھریا کتاباں دا تے حوض دے اندر روگ بھریا کتاباں دا تے بھئی میں کتاباں جو پڑھ کے آیا گلاں میں کہڑا کولوں بنا کے لے آیا، میں تو جو لکھے وہ پڑھ کے سنا رہے ہیں۔ کئی بندے ظاہر نو ویکھ کے جلدی جلدی فتویٰ جڑ دیندے نے، حالانکہ قرآن پاک وچ لکھیا ہے حضرت خضر علیہ السلام نے کشتی دا پھٹا توڑیا سی کہ نہیں؟ بولو نا۔ اور بچے نو قتل کیتا سی کہ نہیں؟ قرآن پاک وچ حضرت موسیٰ تے خضر علیہ السلام دی ملاقات میں بھی یہ بیان کیتا ہے، اگر کسی نے تفصیل نال سننا ہے حضرت موسیٰ دے واقعے وچ بھی شاید ہوئے گا، اور حضرت خضر تے میں 1.5 گھنٹے دی تقریر 1.25 گھنٹے دی کیتی ہے اسی مسجد وچ، یوٹیوب تے موجود ہوے گی۔ اللہ والیاں دے کام بعض اوقات بظاہر کچھ ہوندے نے بباطن کچھ ہوندے نے۔ شیخ رومی نے کیا افسوس، اوہو میرے والد گرامی دے ہتھاں دے لکھے ہوئے حاشیے سن، انہاں کتاباں وچ فوائد سن، تسی ضائع کر دتیاں کتاباں۔ شاہ شمس تبریزی نے ہاتھ پائے اندر کتاباں کڈ کے باہر رکھیاں۔ شیخ رومی جلدی جلدی اگے آئے، مرشداں والے میرے والے ویکھو، پیراں والے مریدو پترو سر تے اٹھاؤ۔ آپ نے جلدی جلدی آ کے جدو کتاباں اپنیاں پھولنیاں شروع کیتیاں، ایک ورقہ کی، ایک صفحہ کی، ایک لین کی، ایک لفظ بھی نہیں بھیجا، سب کچھ ہی خشک کہندے نے ایک ہی ہے۔ شاہ شمس تبریز کہندے نے پہلے تسی دسو ایک کتاباں دا ڈھیر ایک ہی ہے، کہندے نے یہ تے کیلو کال ہے۔ فرمایا پھر جو اسی کیتا ہے ذوق و حال، اے ذوق و حال ہے۔ میں قربان جاواں شاہ شمس تبریز رحمت اللہ تعالی علیہ دے عشق چ گرفتار ہو گئے، ہتھاں چ ہاتھ دے دیتے، مرید بن گئے۔ پھر ملا جامی علیہ الرحمہ لکھ دینے 6 لقب دیتے حضرت شیخ رومی علیہ الرحمہ نے 6 لقب۔ کیڑے کیڑے لقب؟ پہلا لقب المولا الاعزو، کہندے نے عزیز ترین مددگار تے سجن میرا مرشد شاہ شمس تبریز۔ تھوڑی آواز تو نہیں آ رہی میں نے سبحان اللہ دی؟ آباد رہو جی، اچھا جی آباد رہو۔ لنگر شریف جب بابا جی گجر صاحب نے حصہ پایا، اللہ پاک قبول و منظور فرمائے۔ میں قربان جاواں دوسرا لقب فرماندے نے الداعی الی الخیر، خیر دی طرف انوائٹ کرن والا میرا مرشد شاہ شمس تبریز۔ بولی آؤ میرے نال۔ میں قربان جاواں تیسرا لقب کہندے نے خلاصۃ الارواح، روحان دا خلاصہ میرا مرشد شاہ شمس تبریز۔ چوتھا لقب فرماندے نے سر المشکات والزجاج
الزجاجۃ والمصباح چراغ طاقت فانوس دراز میرا مرشد شمس تبریز اونچی بات کیا کرے نا یار میں قربان جاما پنجواں لقب فرماتے ہیں شمس الحق والدین اپنے زمانے دا دین تے حق دا آفتاب میرا شمس تبریز چھٹا لقب نور اللہ فی الاولین والآخرین کہندے نے میرے واسطے میرے پہلے تے آخری بزرگان وچا اللہ دا نور میرا مرشد برحق میرا ہادی کامل میرا مہدی شاہ شمس تبریز مقدی گل مکا دیتی مولانا رومی کہہ گئے مولوی ہرگز نشد مولا کہ مولوی ہرگز نشد مولا روم تا غلام شمس تبریز نشد کہندے نے مولوی کلہ ہی مولوی سی مگر جتوں ہاتھ دیتا نا شاہ شمس تبریزی دے ہتھاں وچ پھر مولوی مولوی نہ رہا مولا روم بن گیا زندہ باد زندہ باد قبلہ تھکتے نہیں گئے تسی اپنے کلام تے تقریر مقامہ کے دو ایک دعاواں کر لو ساڑھا ایک بچہ ہے سیالکوٹ نال دا تعلق ہے محمد خلیل مغل سلامہو ساڑھیاں تقریراں سن دے محبت دا اظہار کیتا ان کے میرے لیے دعا کرے اللہ پاک جل شانہ مشکل کشائیاں فرمائے آباد رہو قبلہ اللہ پاک جل شانہ عزتاں وچ اضافہ فرمائے رزق حلال وچ نزول برکت فرمائے آباد رہو توڑا پیار میں نو یاد رہے گا توجہ ہے ساریاں دی محمد فیصل قادری بچہ ساڑھا مرید 28 چک دا اے دے مامو جان محمد فرزند گجر صاحب انتقال کر گئے اللہ پاک جل شانہ بہشت نشین فرمائے محمد عثمان قادری بچے نے دعا واسطے کیا ہے او دی ہمشیرہ اور والدہ مکرمہ دونانوں اللہ پاک جنت الفردوس وچ حضور دیاں شہزادیاں دے قدمائیں اچھا مقام عطا فرمائے سید منور شاہ قادری صاحب ساڑھے مرید نے انہ دے صاحبزادے بھی ساڑھے مرید نے بلال شاہ قادری بلال شاہ دی نانی اماں سخت بیمار نے اللہ پاک شفاواں والے معاملات فرمائے محمد امجد قادری چنگ تو بچہ ساڑھا مرید انتہائی ساڑھا تابدار اپنے مرشد خانے دا وفادار اور بڑائی پیار کرنا لائے ایدی سسٹر بیمار نے اللہ پاک جل شانہ شفاواں والے معاملات فرمائے مولوی بھی کوئی لفظ ماڑا نہیں جے یاد رکھیو مولوی دنال جڑی واؤ اور یہ لگی یہ نسبت علی ہے یعنی مولا پلس وی مولوی ایدہ مطلب ہے مولا والا چلو کہہ دیو سبحان اللہ مولا والا جے میں رضوی رضا والا اسی طرح پیروی پکھروی سکھروی پروفیسر صاحب مزہ آیا ہے نالج وچ اضافہ ہویا ہے مولوی دا مطلب مولا دی خبر دینا تے ساڑھے ہاں جنہیں اینی مشین پرائی ہوئے انہوں نے کہتا او مولوی حقارت دی نظر نل تک دینا او مولوی صدقے جامعہ چلو مر کے چلو ہاں دلا لگ جائے گا پتہ قبر اشر اندر اڑا لو ہم والا مزاق کنا کڑاؤ گے مولوی ہرگز نشد مولائے روم مولوی بھی کوئی ماڑا لقب نہیں لیکن انہوں نے کہن دا مقصد ہے شاہ شمس تبریزی دے ہتھاں چا ہاتھ دیتے نے تے دوامی شہرتاں اللہ نے نصیب کیتیاں نے لیکن یاد رکھو شاہ شمس تبریز بھی کسی ملنگ دا نام نہیں پورے عالم ربانی دا نام ہے انہوں سمجھ آگئی ہو بندے بولن سبحان اللہ شاہ شمس تبریزی علیہ الرحمہ اسی دارالعلوم دے وچ رہندے سن 7 بندیاں نے حسد اور بغض دی بنا تے آپ نو شہید کر دیتا رات دے وقت انا للہ و انا الیہ راجعون انہاں 7 وچ ایک بدبخت علاء الدین وی سی جڑا حضرت بدقسمتی نال
حضرت شیخ رومی علیہ الرحمہ دا بیٹا سی سگا مگر مار وقت جاندی یہ نا حضرت نوح علیہ السلام دا بیٹا نہیں سی تھلے اتر گیا کشتی تو انہیں کہا میں نہیں بہنا ویچ لہذا چنگیاں دے گھر ماڑے ماڑیاں دے گھر چنگے پیدا ہوندے رہندے نے اللہ دا نظام ہے رات چو دن دن چو رات نو پیدا کر دے حضرت شاہ شمس تبریزی علیہ الرحمہ نو شہید کر دیتا سن سی 645 ہجری 60 یا 61 سال عمر پا کے دار فانی تو کوچ فرما گئے اچھا قتل کر کے نا انہوں نے ڈیڈ باڈی شاہ شمس تبریزی دی ایک کھوچ سٹ دیتی اور اللہ پاک جل شانہ نے دستیز انتقام نے انتقام لیا اے علاؤالدین سمیت سب نو بیماری لگی 7 بندے مر گئے سگا پتر سی مگر شیخ رومی نے نہ تجہیز و تکفین شرکت کی تھی نہ جنازہ پڑھان واسطے آئے کیوں اللہ دے ولی دا دشمن سی قاتل سی صدقے جاواں آپ دا دوسرا بیٹا ایک رات ستا لاش نہیں سی لبدی شاہ شمس تبریز علیہ الرحمہ دی خواب وچ شاوری آ گئے تے آ کے فرمایا پتر اپنے ابا جی نوں دس دے سانوں فلانے کھوچ سٹے آئی صدقے جاواں اس کھوہ وچوں جا کے آپ دی لاش نو کڈ کے جنازہ پڑھ کے دفن کیتا گیا اسی سب نے چلے جانا ہے قبلہ ایتھے کوئی نہ رہا کسے نے نہیں رہنا اپنے علم تے تانوں بڑا مان ہوئے گا لیکن جب تک اللہ والیاں دی غلامی نہ کیتی ہدایت والا رستہ میسر نہیں جے ہونا مولوی ہرگز نہ شد مولائے روم دا ترجمہ میں سوادی جیا کر کے صاحبزادہ صاحب دی فرمائش اپنے کلام دے نال نہ کر لواں میں لکھیے ولیاں دے نال نال رہن والے رنگے گئے ولیاں دے نال نال رہن والے رنگے گئے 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 رنگے گئے ولیاں دے نال نال رہن والے ولیاں دے نال نال رہن والے رنگے گئے ولیاں دے نال نال رہن والے رنگے گئے اونا دے کول کول بین والے رنگے گئے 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 رنگے گئے اونا دے کول کول بین رنگے گئے تر گئے رب رب کہن والے تر گئے قبلہ آباد رب توڑا پیار میں نو یاد رہے گا تر گئے رب رب کہن والے تر گئے رب رب کہن والے تر گئے رب رب کہن والے تر گئے رنگ گئے نبی نبی کہن والے گئے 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 رنگے گئے آباد رب توڑا پیار میرا سرمایہ حیات ولیاں دے نال نال رہن والے رنگے گئے رب تے رسول دے پیار دیاں رامان دی آباد رب اللہ توڑی والدہ صاحبانو جنت وچ اچھے مقام عطا فرمائے رب تے رسول دے پیار دیاں رامان دی تنگی تے مشکل سین والے رنگے گئے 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 رنگے گئے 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 اونا دے نال نال رہ بیٹے آباد رہو مرشد خانن الوفا اللہ پاک قبول و منظور فرمائے تسی جتنی مرتبہ آن دیو محبت کر دیو اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے ولیاں دے نال نال ایناں دے ڈیریاں تے کرم ودھیرے نے ایناں دے ڈیریاں تے کرم ودھیرے نے لنگر فیض ویتھو لین والے گئے پتھراں تو ہیرے زہیر بن گئے نے پتھراں تو ہیرے زہیر بن گئے نے مرشد دی چولی چے پین والے رنگے گئے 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 رنگے گئے
ਕੀ ਨਾਮ ਤੁਹਾਡਾ ਮੁਹੰਮਦ ਆਰਿਫ ਗੋਜਰੇ ਤੋਂ ਪੁੱਤਰ ਸਾਡਾ ਆਇਆ ਇਹਨੇ ਦੁਆ ਵਾਸਤੇ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਈਆਂ ਫਰਮਾਏ। ਸਾਊਂਡ ਸਿਸਟਮ ਵਾਲੇ ਬੱਚੇ ਦਾ ਕੀ ਨਾਮ ਹੈ? ਬੂਟਾ ਸਾਹਿਬ ਦਾ ਬੇਟਾ ਹੈ ਮੇਰੇ ਖਿਆਲ ਬੇਟਾ ਹੈ ਨਾ ਤੂੰ ਬੂਟਾ ਸਾਹਿਬ ਦਾ। ਅੱਜ ਜਿਵੇਂ ਤੇਰੇ ਅੱਬੂ ਜੀ ਜਿਵੇਂ ਪੂਰੇ ਮਹੱਲੇ ਨੂੰ ਮਿਠਾਸ ਤਕਸੀਮ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਆਈਸਕ੍ਰੀਮ ਵੇਚਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਵੀ ਪੁੱਤਰ ਹਮੇਸ਼ਾ ਇਹ ਲਜ਼ਤਾਂ ਮਿਠਾਸ ਵਾਲੀਆਂ ਰੱਖੀ ਰੱਖੇ। ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਤੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹ, ਮੈਂ ਜੇ ਉਹ ਗੱਲ ਨਾ ਕਰਾਂ ਫਿਰ ਤੁਸੀਂ ਢਿੱਲੇ ਹੋ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੇ ਹੋ, ਉਹ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਉਹ ਗੱਲ ਕਰਨੀ। ਉਹ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਕਹਿ ਦਿੰਦਾ ਉਹਨਾਂ ਤੱਕ ਤੁਸੀਂ ਅਲਰਟ ਹੋ ਜਾਓ। ਬਹੁਤ ਸੋਹਣਾ ਚਲਾਇਆ ਤੁਸੀਂ ਪੁੱਤਰ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਰਕਤਾਂ ਤਾ ਫਰਮਾਏ। ਲਓ ਜੀ, ਪਰਸੋਂ ਨੂੰ ਮੈਂ ਪਿਛਲੇ ਜੁਮੇ ਵੀ ਦਾਵਤ ਦੇ ਦਿੱਤੀ ਸੀ, ਤਮਾਮੀ ਅਹਬਾਬ ਸ਼ਿਰਕਤ ਫਰਮਾ ਕੇ ਉਰਸ ਸ਼ਰੀਫ ਦੀ ਤਕਰੀਬ ਵਿੱਚ ਦਾਰੈਨ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਹਾਸਿਲ ਫਰਮਾਇਓ। ਤੇ ਮੁਹੰਮਦ ਆਸਿਫ ਰਜ਼ਵੀ, ਹਾਫਿਜ਼ ਮੁਹੰਮਦ ਆਸਿਫ ਰਜ਼ਵੀ ਸਾਹਿਬ